اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں ایس ویلے پانڈوکی، پیر بلھے شاہ دا آبائی پنڈ اے، ایتھے اوہناں دے والد صاحب دا وی مزار اے، باقی وی جیاں دا۔ ماشاءاللہ۔ تے نیاز کھوکھر دے ڈیرے تے۔ آہ ڈیرے تے ایس ویلے بیٹھے آں۔ تے پیر رفاقت شاہ۔ رفاقت شاہ صاحب اوہ وی ساڈے نال بیٹھے نیں تے کوئی پیار دیاں گلاں باتاں ہو جان، کیونکہ سب تے ہی پیار دے نیں سارے۔ تے کجھ اوہناں کول سننے آں، کجھ اوہناں کول سنانے آں۔ تے سب توں پہلاں رباعی پیش کرنا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ کلھا سی کن زن دی جو اندر، کلھے آکھیا انج درجات کوئی نہیں۔ اپنے نور تے ہو گیا آپ عاشق، اودوں دینہہ کوئی نہیں تے رات کوئی نہیں۔ تے اپنے نور دا رکھیا سو نام احمد، احمد آئے تے رہی ظلمات کوئی نہیں۔ اودوں دمانے رل کے گیت گائے، کون آکھدا حمد تے نعت کوئی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک نے حمد گائی، اک نے نعت گائی، ایہناں گیتاں دے بنا نجات کوئی نہیں۔ بے شک۔ صدقہ محمد دا میں تے منگ کھانا، میری ہور سردار اوقات کوئی نہیں۔ ماشاءاللہ، واہ جی واہ، واہ جی واہ، ماشاءاللہ۔ جی۔ بسم اللہ جی، تسیں مہمان ہو، اسیں میزبان ہاں، تسیں شروع کرنا، کیونکہ تسیں ساڈے نگر چ آئے ہو، ساڈے واسطے سر دا تاج ہو، ساڈے سر دا سہرا ہو، تے تسیں ساڈے مہمان ہو، اسیں میزبان ہاں، تے میں چاہنا واں کہ چوہدری احسان صاحب شروعات کرن۔ اقرا کتاباں کا توں لے کے حسیبا تک، کھلے باب جے غور تھی باب پڑھ لے۔ لگے حاضری دفتر توحید تیری، حاضر ناظر رسالت مآب پڑھ لے۔ تے مٹی مٹ کے تیری یکسیر ہووے، جے توں مانی ابو تراب پڑھ لے۔ واہ، واہ، واہ۔ راز ام الکتاب سردار کھلے، جے توں اپنی آپ کتاب پڑھ لے۔ بسم اللہ جی، میں وی فیر چاہنا واں کہ سابقہ ضلعے، جناب چوہدری صاحب دے سابقہ ضلعے توں اسیں شروع کریے۔ جی۔ ہاں، الف ایس فنا جہان وچوں، ہاں، تے چرخے چنگ چنگیریاں چا گئیاں۔ مکھ جنہاں دے ڈٹھیاں، او کملیو بھکھ لیندی۔ ہو تے کفنی پہن کے شکل وٹا گئیاں۔ تے امناں والیاں گود لئیاں، او چوڑے والیاں سب سہا گئیاں۔ او کوجھیاں وی دائم سوہنیاں نیں۔ ہو تے جیہڑیاں پاک محمد نوں بھا گئیاں۔ تے خواجہ خضر دے کراں میں ایہہ کیوں ترلے۔ واہ۔ جیوو۔ تے آپے میل سی جیہڑا وچھوڑدا اے، مصر شہر وچ نیل دریا وڑ کے۔ واہ۔ تے آپے بیڑیاں رہیا تروڑدا اے۔ واہ۔ واہ۔ تے ایویں کندھاں اسار کے باجھ محنت، تے نازک پھل رنگین مروڑدا اے۔ دائم حکمت دے محرم نہیں اک منی او۔ جیوو۔ تے بول بول موسیٰ رہیا اوڑدا اے۔ تے بے بس مٹیار نرویل نڈی، تے ایویں کوڑ دے ناز وکھا نہیں، ہنے موت دیاں آونیاں نی کملیے جنج بوئے۔ ہو تے پٹھے پیر نخریلیے چا نہیں، تے کیویں شرم رہسی نی گھر سوہریاں دے، جے توں رکھیا داج بنا نہیں، او سودے عمل برات دے ہون دائم۔ ہو تے پچھ ذات صفات دی کا نہیں۔ تے جتھے جمے سن عزت مآب رومی۔ ماشاءاللہ، سوہنی۔ تے عزت بیگ وی اوسے گراں دا۔ گراں دا اے۔ گجھی رات گجرات دے۔ ماشاءاللہ۔ او وچ آئی او۔ صدقے جاواں۔ تے چرچا گھر گھر مہیوال دے ناں دا اے۔ جیوو بھائی۔ تے دھپ چھاں دی جیویں حد بنی۔ حد بنی۔ واہ، واہ۔ او بنھاں جوڑواں تیویں دھپ چھاں۔ دھپ چھاں دا اے۔ سوہنی ڈبی سی دل دریا دائما، ایویں ناں گجرات چناں دا اے۔ تے تکدیاں تکدیاں کئی سئیاں، تے چرخے چکدیاں چکدیاں چک گئیاں کئی سنگ سہیلیاں، ہائے وو ناز بھریاں۔ ہو، جیو، تے جیو۔ دھرتی تکدیاں تکدیاں لک گئیاں۔ تے آئی خزاں دی رت جا باغ اندر، او شاخاں سکدیاں سکدیاں سک گئیاں۔ او مکی ریجھ نہیں کوڑ جہان والی۔ ہو تے عمراں مکدیاں مکدیاں مک گئیاں۔ تے مومن سمجھ مولا مینوں او بری کر دے۔ سبحان اللہ۔ تے کسے کافر تھیں میرا نیاں لے کے قبضہ دوواں جہاناں وچ کراں گا میں۔ جیوو بھائی، جیوو چودھری۔ تے تیرے پیراں وچ مانگویں تھاں لے کے۔ جیو۔ واہ۔ تے ہیراں سوہنیاں سسیاں دھسیاں نیں، او کی کرنی اے بہشتاں دی چھاں لے کے۔ ہیر ہو گیا حضور منظور دائما، رانجھے مست قلندر دا ناں لے کے۔ تے الف مٹی دیا پتلیا اوئے، تے کدی اپنی ویکھ پچھان مٹی، معرفت دا پوے گا او کملیا لب موتی۔ ہو تے نال عشق دے چھاننی چھان مٹی، تے اج مٹی تے پین نہ دے مٹی، او بھل کے اڈ جاسی قبرستان مٹی، او دائم مٹی دی کھیڈ جہان سارے۔ ہو تے انت ہون سارا جہان مٹی۔ تے ہووے ددھ پانی، آوے فیر مکھن۔ ایسے طرح ہی، ایسے طرح ہی ہے۔ تے جے کر کرم دی جاگ چا او لائے مرشد، رگڑ پتھرا تن نوں نال پارس، تے تینوں وٹیوں لال بنائے مرشد۔ واہ، واہ۔ تے پیوں نال شراب مسلڑے نوں۔ جیوو۔ او چب رنگ جے تینوں فرمائے مرشد، اک پلک اندر ویکھے فیر عظمت، عرش فرش دے سیر کرائے مرشد۔ تے بے بس نی مٹیے ہس نہیں، تے بے بس نی مٹیے ہس نہیں، تے ویکھ ویکھ سوہنی رنگدار مٹی، او کالی زلف مٹی، او رتے ہونٹھ مٹی، تے مست نین گلاب رخسار مٹی، تے مٹی مٹکدی لٹکدی ویکھ کے تے کیوں اپنی کریں بے قرار مٹی، او دائم یار مٹی، آخر کار مٹی، تے ایویں مٹی تے دھبا نہ مار مٹی۔ تے جے توں ساقی دے در تے نہیں آیا، تے فیر توں کی جانے سرخ مے کی اے، آویں رند بن کے او لگے پتہ تینوں۔ ہو تے ایتھوں کی حاصل اے تے اے۔ جیویں چودھری، جیویں چودھری، جیویں۔ تے پوری لئی اے جنہاں قلندری دی، اوہناں لئی سکندری۔ اوئے اوہناں لئی سکندری شے کی اے، قلبی تار سردار جے کس لئی اے، او لگے پتہ فیر عشق دی لے کی اے۔ تے ترسدی مٹی دے لئی مٹی۔ چودھری صاحب صبح دے چلے سن تے تہانوں ایہو منتظر سی کہ چودھری صاحب آئے کیوں نہیں، احسان صاحب آئے کیوں نہیں۔ تے کہندے نیں، تے ترسدی مٹی دے لئی مٹی، تے مٹی مٹی نوں کرے خوار مٹی، او مٹی مٹی تے مٹی نوں مار کے تے پئی روندی اے زارو زار مٹی۔ تے مٹی چمدی مٹی دیاں پیراں نوں، او جدوں چلدی اے مست رفتار مٹی، او دائم مٹی دے کڑے تے بیٹھ مٹی، تے جا مٹی دا کردی اے دیدار مٹی۔ تے گھوڑی طبع دی تیز پر ہے انھی۔ جیو قصور وند، جیو قصور وند۔ تے اتے چڑھ کے بڑی دڑائی اے، میں دوڑ دوڑ کے گھرک کے او آن ڈگی۔ ہو تے کسے منزل تے نہ اپڑائی اے، میں تے اپنا آپ تے سازاں سمیت گھوڑی او جان بجھ کے آن کھڑائی اے۔ میں میرا اپنا ای نہیں عمل چنگا، قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ تے سے ثابت صدق دے نال مٹی، تے اگے مٹی دے کرے سوال مٹی، مٹی مٹی دی مٹی آئے ہوئے کرے سیوا۔ چودھری صاحب، تہاڈے ہتھ پکایا سارا کجھ کھانا جے، ہیں؟ ایہہ کسٹرڈ وی کھانا جے، ہیں؟ ہیں؟ تے آہندے نیں، سے ثابتی صدق دے نال مٹی، تے اگے مٹی دے کرے سوال مٹی، مٹی مٹی دی مٹی ہائے ہوئے کرے سیوا۔ ہو تے ویکھ مٹی دا حسن جمال مٹی، تے کنیں مٹی دے مندرا پائے مٹی، او منگو چھیڑ دی جھنگ سیال مٹی، او مٹی واسطے کرے فریاد مٹی۔ ہو تے دائم مٹی دا پاؤندی اے وصال مٹی۔ رب تے بندے دی ذات اکو، او جیویں کپڑے دی ذات روح، رب بندے وچ انج لکیا اے، جیویں کپڑے وچ لکیا اے روح۔ تے آپ بلاوے، آپے ای بولے، اتے آپے کردا اوں۔ کامل مرشد مل جائے بلیا، فیر نہ میں رہندی اے نہ توں۔ جس مٹی نال مسجد بندی، ہاں۔ تے اوسے دی اے دھرمسالا، تے جس لکڑی نال تسبیح بندی تے اوسے دی اے مالا۔ مسلمان نی مذہب دا سوہرا لگدا اے، تے ہندو نی لگدا سالا۔ بن عملاں دے بلھے شاہ جی، تے انہاں دوواں دا منہ کالا۔ سودے عملاں نال نیں، علم بھاویں کنا ہووے، جے عمل نہیں تے کجھ وی نہیں۔ اک جان گنگا لین پنگا، تے نہیں جاندے پنجیاں ککیاں نوں، تے اک جان مکے ایویں کھان تکے، تے پئے پوجدے پتھراں وٹیاں نوں۔ تے اک دین بانگاں اچی مار چانگاں، تے جیویں مجھاں اڈیکدیاں کٹیاں نوں۔ بلھے شاہ رب اندر وسدا، نحن اقرب الیہ من حبل الورید۔ بلھے شاہ رب اندر وسدا، تے پتہ نہیں انہاں الو دیاں پٹھیاں نوں۔ ویکھو جی، ہر اک نے تصدیق کیتی ہے کہ رب آپ وی آہندا بھئی میں قلوب المومنین عرش اللہ تعالیٰ، میں قلوب المومنین عرش اللہ تعالیٰ، میں تیرے قلب دے باہر لبھدا پھرنا۔ اوہدا گھر ای ایتھے۔ ہاں، بسم اللہ۔ باہر جیہڑے، اوہ اک مینوں رباعی یاد آ گئی اے۔ جی، بسم اللہ۔ لام لک بیٹھوں قلب وچ کلی، او میرا جنگلاں ول دھیان رہیا۔ ڈاکو چور ساں پرلیاں درجیاں دا، میرا بھولڑا عقل نادان رہیا۔ تے قسم رب دی سانبھ کے لٹیا سو، او نہیں وچ مکان سامان رہیا۔ واہ۔ پتہ دس کے مصر بازار مینوں، آپوں وسدا وچ کنیان رہیا۔ تے کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، تے کدی گل نوں منیے جھب کر کے۔ کوئی بتاں نوں کڈھدا پیا گالاں، تے کوئی بتاں نوں پوجے سبب کر کے۔ تے اسی فقر ہاں سچیاں کہن والے، تے ملاں وانگ نئیں دسدے ڈھب کر کے۔ او رب بندے چوں ملے سردار سائیاں، تے جدوں بندے نوں منیے رب کر کے۔ تے کتا تیرے دربار دا لجپالا، او میرے گل تیرے پٹے گانیاں نے۔ کتا ہو کے شیراں دے وچ پھرنا، ایہہ تیرے کرم دیاں ای مہربانیاں نے۔ تے سائیاں جدوں دی پھڑی آ بانہہ میری، ہوئیاں دور فتور یارانیاں نے۔ توں سردار نوں چا سردار کیتا، صاحبا تیریاں ای فیض رسانیاں۔ تے چودھری صاحب دے سامنے، سپاں سامنے دیوے تاں نہیں بلدے، کیونکہ بڑے کلام دے ماہر نیں، ہیں؟ تے بڑے اچھے سودے نیں پیار دے۔ تے میں جناب دے اگے نذر کر رہیا۔ الف آپ اللہ سائیں رنگ لایا، تے رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ تے کجن کل ناموس تے ننگ آیا، بخشش آسیاں واز they منگ آیا۔ تے تاہیں بحر چنہاں دا لنگھ آیا، تے بھلے ہوئے رلاون سنگ آیا۔ جناب حضرت عمر فاروق دی سوانح پڑھو پہلے، ہیں؟ تے تاہیں بحر چنہاں دا لنگھ آیا، بھلے ہوئے رلاون سنگ آیا۔ تے بانا پہن جلال جلال ملنگ آیا، نی لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ کیا بات ہے۔ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے گرو، چھپدے نہیں وچ چیلیاں دے۔ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے گرو، چھپدے نہیں وچ چیلیاں دے۔ او بچہ شیر دا چھڈیے وچ بھیڈاں، بھیڈاں نال پھردا وانگ لیلیاں دے۔ تے جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، کدوں ہوندے جے درد متریلیاں دے۔ تے لون لا کے دھوویے لکھ واری، او کوڑے رہن سواد کریلیاں دے۔ ہر چیز اصل نوں بھالدی اے، ددھاں نال سواد گجریلیاں دے۔ تے جیہڑے بجھ نہاریاں کھان گھوڑے، کدوں تھکدے نال دبیلیاں دے۔ تے خاص الخاص نہیں عاماں دے وچ بہندے، خاص الخاص نہیں عاماں دے وچ بہندے، عام مس رہندے وچ میلیاں دے۔ تے عزتدار نہیں برے نال گل کردا، او برے یار بدمعاش کنجریلیاں دے۔ تے جیہڑے چھڈ جہان فقیر ہو گئے، کدوں ڈھونڈدے بستر گدیلیاں دے۔ تے مرد نہیں میدان نوں کنڈ دیندے، او بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ مرد نہیں میدان وچ کنڈ دیندے، او بزدل نسدے وانگ کھسریلیاں دے۔ تے باہواں والے ویر تے پہنچ جاندے، او تڑے ہر کوئی نال اکیلیاں دے۔ باہواں والے بدلے لے لیندے، او تڑے ہر کوئی نال اکیلیاں دے۔ تے زراں والے قتل پچا لیندے، زراں والے قتل چھپا لیندے، او لوبھ دے کے پیسیاں دھیلیاں دے۔ تے جے کر ونجلی وجاؤن دا پتہ ہووے، سجن جا ملدے نی وچ بیلیاں دے۔ اجے کن دا نہیں سی نام عظمت، ہیر رانجھا محرم اوہناں ویلے۔ پاک محمد مصطفیٰ دا تے اللہ دی ذات دا اوس ویلے وی کمیونیکیشن سی، دو آدم دا بت وی نہیں سی بنیا۔ بسم اللہ چودھری صاحب۔ صوفی عظمت آہندا ہے۔ جی، بسم اللہ۔ پیر نگر پریم وچ پاندیاں ای۔ آہو۔ پنڈاں غم دیاں چانیاں پیندیاں نیں۔ ہاں۔ اوئے ہتھیں اپنی عزتاں لاہ کے تے ہتھ خصم پھڑانیاں پیندیاں۔ آہو۔ تے اگے یار دی گلی دے کتیاں دے۔ آہو۔ ایتھے دھوناں نوانیاں پیندیاں نیں۔ آہ گلاں سچیاں جھوٹیاں جگ دیاں، چپ وٹ اخوانیاں پیندیاں۔ جی، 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 بسم اللہ۔ تے ایتھے تخت چھڈ کے راٹھاں رانجھیاں نوں، او بیلے مجھاں چرانیاں پیندیاں نیں۔ ایتھے شاہی پوشاکاں نوں ساڑ کے تے بسم اللہ۔ خاکاں سر وچ پانیاں پیندیاں نیں۔ اوہ کدھرے وانگ زلیخاں دے دید خاطر اکھاں راہیں وچھانیاں پئیاں۔ سوہنے یار دی گلی دے کتیاں نے۔ تے ایتھے مغلاں نوں یار گھمیار پچھے ذاتاں اوہ وٹانیاں پیندیاں نیں۔ اور تاں ہی سوہنیاں ورگیاں سوہنیاں نوں شو وچ تاریاں لانیاں پیندیاں نیں۔ تے واہ واہ عشقا کاروبار تیرے، تیریاں بدھیاں کسے چھڑائیاں ہی نہیں۔ واہ واہ عشقا کاروبار تیرے، تیریاں بدھیاں کسے چھڑائیاں نہیں۔ تیریاں گھلیاں گئیاں جو سوہریاں نوں، ول پیکیاں پرت کے آئیاں نہیں۔ او جھگے چونویں لٹے نیں مار ڈاکے، ایویں کلیاں نوں سنھاں لائیاں نہیں۔ رڑے کیتے نیں محلاں تے مندراں دے، ایویں کچیاں کوٹھیاں ڈھائیاں نہیں۔ بھاویں تردیاں نوں پیا ڈوبیا ای، جاون والیاں کدے گھبرائیاں نہیں۔ عظمت اوہ درگاہ وچوں رد ہوون، جنہاں لا کے تے توڑ نبھائیاں نہیں۔ تے عشق پیر دا بن مرید سچا۔ ہائے، ہائے، ہائے۔ تے تیری ہر مراد مراد ہووے۔ مرید ہووے، تیری خاک اکسیر دا اوئے اثر رکھے، تے تیرا سخن قرآن مجید ہووے۔ بے شک۔ تے جدھر نظر جاوے، آوے نظر دنیا، او تیری ہر بازار خرید ہووے۔ عظمت نفس نوں مار تے عید کر لے، او تیری دید مڑ رب دی دید ہووے۔